اعجاز صاحب، ہن تسیں وی اپنا کلام کوئی سناؤ میرے کول، تے تساں سن لیا کہ اسیں تہاڈے کول بہہ کے شعر سن لئیے تہاڈے۔ اعجاز صاحب، گل ایہہ وے کہ تہاڈے سامنے اپنا کلام پیش کرنا اس طرح ای ہے کہ جس طرح سورج نوں چراغ وکھانا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پنجابی صوفی رنگ چینل تے آؤن والے سب دوستاں نوں ساڈی طرفوں السلام علیکم۔ پنجابی صوفی رنگ چینل دی کوشش ہے کہ تہاڈی خدمت دے وچ نہ صرف پنجابی کلام، پنجابی موسیقی پیش کیتی جائے، بلکہ صوفی شعراء دا تعارف وی تہاڈے نال کرایا جائے۔ اس سلسلے دے وچ ضلع گجرات پنڈ سوہل کلاں توں مشہور صوفی شاعر، جنہاں دیاں چار پنج کتاباں منظر عام تے آ چکیاں نیں تے کجھ زیر طبع نیں۔ میری مراد جناب صوفی عارف یار سولوی صاحب توں ہے، جیہڑے اپنا قیمتی وقت کڈھ کے اج ساڈی فرمائش تے، ساڈی ریکویسٹ تے وزیر آباد تشریف لیائے نیں۔ سولوی صاحب، تہاڈا بہت بہت شکریہ۔ تے سولوی صاحب آؤن تے انہاں کولوں انہاں دا کلام نہ سنیا جائے، ایہہ ہو نہیں سکدا۔ تے اج اسیں تہانوں سولوی صاحب دا کلام انہاں دی زبانی سناواں گے۔ امید ہے ایہہ عارفانہ کلام سن کے تہاڈی زندگی دے وچ انشاءاللہ مثبت تبدیلی وی آوے گی، کیونکہ علم دوستی، فقر دوستی، ایہہ ایسی چیزاں نیں جیہدے نال انسان دی شخصیت دے وچ مثبت تبدیلی آؤندی ہے۔ تے محترم جناب عارف یار سولوی صاحب، سانوں اپنے کجھ کلام توں نوازو۔ ربا بخش دے میریاں غلطیاں نوں، تینوں عرش عظیم دا واسطہ ای۔ سبحان اللہ۔ ربا بخش دے میریاں غلطیاں نوں، تینوں عرش عظیم دا واسطہ ای۔ جیہڑا گیا قاب قوسین تائیں، اوس نبی کریم دا واسطہ ای۔ واہ۔ او جیہنوں چخا دے وچ نمرود پایا، اوس ابراہیم دا واسطہ ای۔ واسطہ ای۔ جیہڑا طور تے ہم کلام ہویا، اوس موسیٰ کلیم دا واسطہ ای۔ سبحان اللہ۔ او جیہڑے کربلا وچ شہید ہوئے، انہاں پاکاں دی ٹیم دا واسطہ ای۔ عارف یار دی بخش خطا سائیاں، تینوں نام رحیم دا واسطہ ای۔ سبحان اللہ، سبحان اللہ۔ لام لا کے اکھیاں نال سوہنے، اسیں دل دا چین گوا بیٹھے۔ اوہ تے یار نہیں سمجھدا یار سانوں، جیہنوں اپنا یار بنا بیٹھے۔ سکھ دے کے دکھ خرید لیا، خوشی چھڈ کے غم لگا بیٹھے۔ عارف یار نصیب نے ہار دتی، کھنڈ سمجھ کے تے مہراں کھا بیٹھے۔ کھا بیٹھے، واہ۔ سین سوہنیا تے من موہنیا اوئے، ایڈے نخرے ناز وکھا نائیں۔ واہ۔ جیہڑی حسن جوانی دا مان تینوں، ایہدا کجھ وی ساہ وسا نائیں۔ وسا۔ او لکھاں سوہنیا خاک تے پائے بستر، نال گیا کوئی بھین بھرا نائیں۔ عارف مویاں نوں مدتاں گزر گئیاں، او منگی قبر تے کسے دعا نائیں۔ دعا نائیں۔ واہ۔ سین سوہنیا نال نیوں لا کے اسیں دکھاں ہتھوں مجبور ہو گئے۔ پئی اساں کوجھیاں نوں چت لان نائیں، سوہنے حسن دے ایڈ مغرور ہو گئے۔ اسیں راضی کردے، اوہ ناراض ہوندے، اسیں نیڑے ہوئے تے اوہ دور ہو گئے۔ دور ہو گئے۔ عارف یار پیار دی دار اتے اسیں لٹکدے شاہ منصور ہو گئے۔ عین عشق دی جنہاں نوں مرض لگی، دن رات نہ اوہ آرام کردے۔ عین عشق دی جنہاں نوں مرض لگی، دن رات نہ اوہ آرام کردے۔ اوہ مالا صدق یقین دی پکڑ ہتھیں، ورد یار دا صبح تے شام کردے۔ اوہ سوہنے یار دے پاک دیدار کارن، کوچے یار دے وچ مقام کردے۔ عارف یار اوہ جگہ کوہ طور جاپے، جتھے عاشق معشوق کلام کردے۔ لام لا پنجالیاں ہل چھڈے، جنہاں کھوہ نیناں دے جتڑے نی۔ اوہ چمے عاشقاں پیر یقین سیتی، پکڑ شہر معشوق دے ککڑے۔ اوہ روندے درد فراق تھی مار نعرے، دل جنہاں دے عشق نے لٹڑے نی۔ عارف عشق قابوس دی مرض والے، کدی سکھ دی نیند نہ ستڑے۔ او جے کر اپنا کوئی نقصان ہووے، چڑھ کے کوٹھے اتے ڈھنڈ پائی دی نہیں۔ کھچیاں ماردے لوک شریک سن کے، کھیہ اپنی آپ اڈائی دی نہیں۔ او بھاویں کیڈا کوئی گوڑھا یار ہووے، اوہنوں راز دی گل بتائی دی نہیں۔ عارف یار میاں برے وقت اندر، او آس کسے بگانے تے لائی دی نہیں۔ او بے وقوفاں دا گلاں توں پتہ لگدا، بے وقوفاں دے گل وچ ٹل کوئی نہیں۔ جیہڑی بل بل کسے دے زور اتے، سیانے آکھدے، اوہ بل بل کوئی نہیں۔ تے جیہڑا کسے دے برے وچ ہووے راضی، پاندا اوہ وی سکھاں دا پھل کوئی نہیں۔ عارف کرنی کی گل بگانیاں دی، او سکے اپنے وی اج کل کوئی نہیں۔ اج کل کوئی، بے شک۔ بنے ویکھ کے بدل اسمان اتے، پانی گھڑے دا کدی نہ روڑھیے جی۔ او روٹی چوپڑی ملن دی آس اتے، سکی ہتھ دی ٹاپ نہ چھوڑیے۔ چھوڑیے، واہ۔ تے جے کر اپنیاں اکھاں دی لوڑ ہووے، کسے ہور دی اکھ نہ کھوڑیے جی۔ عارف یار میاں ایہتیار باجھوں، اور راتیں چور دے مگر نہ دوڑیے جی۔ واہ۔ کیا بات ہے جی، کیا بات۔ موقع ویکھ کے گل دا گل کریے، بنا موقعیوں سخن روا ناہی۔ تے جیہڑا سپ دی کھڈ وچ ہتھ تنے، اوہنوں آکھدے لوک دانا ناہی۔ دانا ناہی، بے شک۔ جیہڑا دوڑدا رات نوں چور پچھے، خیریں پرتدا جان بچا ناہی۔ عارف یار جہان دی طب اندر، بے وقوفی دی کوئی دوا ناہی۔ آمادیاں ہزار خداوند تائیں، جو خلقت دا والی تے عیبوں خالی۔ اوہ حکم اوہدے بن ہلدا ناہی، تے کوئی پتر رکھ ڈالی تے قدرت آلی۔ نوری ناری خاکی آبی، در تے نت سوالی تے روپن والی۔ عارف یارا کوئی کم اس دا نہیں حکمت توں خالی تے شان نرالی۔ آکھاں نعت نبی سرور دی تے جو سردار جہاناں تے عالی شاناں۔ جس دی خاطر رب سچے نے کیتے کون مکاناں تے دھرت اسماناں۔ او جلی شمع نبوت والی وچ کفر دیاں واناں تے نال ایماناں۔ عارف قدم اوہناں دے چمے او ملک دیاں سلطاناں تے وڈیاں خاناں۔ وڈیاں خاناں۔ کیا بات۔ دوست خاص نبی سرور دے ہوئے اصحاب خوار تے جانوں چار دے۔ صدیق، عمر، عثمان تے حیدر، روشن وچ سنسار تے نور انوار۔ او چارے عاشق پاک نبی دے تے چارے جان نثار تے خاصے یار۔ عارف چارے پاک نبی کول گئے نے جاناں۔ واہ۔ سبحان اللہ، بے شک۔ او لکھاں کردے میری میری، لکھاں کردے میری میری تے ٹر گئے ایس جہانوں تے نکل مکانوں۔ او کوئی پرت کے آیا ناہی تے جا کے قبرستانوں تے دشت ویرانوں۔ پچھ سکندر دارے کولوں تے پچھ نبی سلیمانوں تے بک سلطانوں۔ واہ۔ عارف ایتھے کسے نہیں رہنا۔ او آئی اے خبر قرآنوں تے ویکھ دھیانوں۔ واہ۔ راتاں دے دن انج پئے دوڑن تے جیوں ریساں دے گھوڑے۔ راتاں دے دن انج پئے دوڑن تے جیوں ریساں دے گھوڑے تے پے پے سوڑے۔ اگے تیرے قبر کھلوتی تے پچھے موت پئی دوڑے تے تود نہ چھوڑے۔ او زندگی تیری مکدی جاندی تے رہ گئی دن تھوڑے تے پین وچھوڑے۔ عارف یارا مارن والے موت سبب پئی لوڑے تے سنگ تروڑے۔ سنگ تروڑے، بے شک۔ او جس دا مان گمان سی تینوں، او کدھر گئی جوانی تے آکڑ ہانی۔ او گوڈے تینوں ٹرن نہیں دیندے تے بھل گئی ٹور مستانی تے نخرے دانی۔ کمبدے ہتھ پیالہ پھڑیاں تے مشکل روٹی کھانی تے پینا پانی۔ عارف یارا ہو گیا بڈھا، ہن تے چھڈ ندانی کم شیطانی۔ ہر کوئی کل دی آس تے جیوندا اے، متاں کل میری کجھ ول آئی۔ متاں کل دا دن ول آ جائے۔ اچھا۔ ہر کوئی کل دی آس تے جیوندا اے، متاں کل میری کجھ ول آئی۔ او لکھاں مر گئے کل دی آس اتے، موت وچ اڈیک دے چل آئی۔ ایتھے جبر دی پتلیاں نچدیاں نیں، اپنی مرضی دی کوئی نہ گل آئی۔ او اکو بھٹھے اتے اٹاں پکدیاں نیں، قسمت ساریاں دی ولو ول آئی۔ اک لگدی اے جا کے مسجداں نوں، اک وہنیاں دے وچ ڈھل آئی۔ ڈھل آئی، کیا بات ہے۔ ڈور گڈی دی ہتھ اڈان والے، وس گڈی دے کوئی نہ گل آئی۔ عارف یار اے سچیاں کہن والا، ایہدی گل نہ کوئی یرکل آئی۔ واہ، بے شک، کیا بات۔ او خالی بھانڈے دی بہتی آواز ہووے، خالی بھانڈے دی بہتی آواز ہووے، بھرے بھانڈڑے بے آواز ہوندے۔ بے آواز ہوندے، بے شک۔ او جیہڑے بہتیاں ٹر ٹر کرن گلاں، احمق عقل دے دور دراز ہوندے۔ عقل مند زبان نوں بند رکھن، او وانگر صدف دے گوہر نواز ہوندے۔ عارف یار شان اے مومناں دی، مومن کدی نہیں بے نماز ہوندے۔ بے نماز، بے شک۔ ہر حال نے ہوونا انت ماضی۔ جی۔ ہر حال نے ہوونا انت ماضی، ہر شجرے نے بیاہ تھیونا ای۔ او جیہڑا اگیا رکھ زمین وچوں، اس رکھ نے انت کٹیونا ای۔ تے جیہڑے گھروں ویاہ دے گیت سنیے، اوتھوں وین وی انت سنیمنا۔ بے شک۔ بازگشت درد وچھوڑیاں دی، کسے ہجر دا پھٹ نہ سیونا ای۔ ایہہ زندگی اے شام دی شفق وانگوں، جھٹ پل دے وچ چلیونا ای۔ عارف یار جے لکھ انکار کریے، ایہہ آخر موت پیالڑا پینا۔ اعجاز صاحب، ہن تسی وی اپنا کلام کوئی سناؤ، میرے کول تے تساں سن لیا کہ اسی وی تہاڈے کول بہہ کے شعر سن لئیے تہاڈے۔ عارف یار صاحب، گل ایہہ وے کہ تہاڈے سامنے اپنا کلام پیش کرنا اس طرح ای اے کہ جس طرح سورج نوں چراغ وکھانا اے۔ تے لیکن چلو تہاڈا حکم اے کہ اساں نے تہاڈے رنگے استاداں، تہاڈے رنگے بزرگاں دی صحبت وچ بہہ کے جو کجھ الفاظ دا اگے پچھے کرنا سکھیا یا جوڑ جوڑنا سکھیا اے، تے جو سانوں پتہ اے، اوہ تہاڈی خدمت تے اپنے ناظرین دی خدمت پیش کر دینے آں۔ تے جے کوئی غلطی اے تے ناظرین کول وی معذرت، تے تہاڈے کول بہہ کے جے غلطی دی جسارت کراں گے تے پیشگی معذرت۔ واحد مالک دی اوٹ پناہ لے کے، واحد مالک دی اوٹ پناہ لے کے، جاواں بچ رجیم شیطان کولوں۔ واہ، واہ۔ بعدوں جپ کے تسبیح بسم اللہ، منگاں رحم رحیم رحمان کولوں۔ جنت جاونا ایڈا وی نہیں اوکھا، جنت جاونا، جی، جی، ایڈا وی نہیں اوکھا، پچھو راہ حدیث قرآن کولوں۔ واہ۔ ضیاع سجدے زکوٰۃاں نے کس کاری، خالی دل جے حب انسان کولوں۔ واہ، واہ، کیا بات۔ سجھ بجھ تے ہوش حواس بھلے۔ واہ۔ سجھ بجھ تے ہوش حواس بھلے، جھاتی عشق سکول دے پاندیاں ای۔ رہیا سواد نہیں گڑ تے شکراں دا، رہیا سواد نہیں گڑ تے شکراں دا، میوہ باغ پریم دا کھاندیاں ای۔ واہ، کیا۔ لوہیا پتھر پئے لگدے روح ہولے، لوہیا پتھر پئے لگدے روح ہولے، بھار پیار پریت دا چاندیاں ای۔ ضیاع دکھ دوجے سارے چبھ کنڈا، ضیاع دکھ دوجے سارے چبھ کنڈا، غم ہجر فراق دا ساہندیاں ای۔ واہ۔ گل والیاں دی پئی گل ہووے، گل والیاں دی پئی گل ہووے، حرف چار ہوون جیہدی گل ناہیں۔ سٹ کھاداں تے بھاویں پیا دے پانی، بناں بیاں دے اگنی ول ناہیں۔ واہ۔ سوا نیزے تے سورج نہیں آ سکدا، رضا نال لوہانی جے کھل ناہیں۔ کھڑے سک جو یار دی لے سینے، پاندے سکھ ضیاء گھڑی پل ناہیں۔ واہ۔ ناواں ہووے جے عشق بدنام ہویاں، ناواں ہووے جے عشق بدنام ہویاں، ظاہر رسمی نام نوں کی کرنا اے؟ چھل مارے نہ دل دریا جے کر، اوس چھلکدے جام نوں کی کرنا اے؟ پاوے فیض لدنی دے علم پاروں، واہ، اوہنے کلمہ کلام نوں کی کرنا اے؟ ضیاء یار دا وصل نصیب ناہیں، پوہ مانہہ دی شام نوں کی کرنا اے؟ اکھ لڑی جو نال اکھ والیاں دے۔ واہ، کیا بات ہے۔ اکھ لڑی جو نال اکھ والیاں دے، اوس اکھ ورگی کوئی اکھ ناہیں۔ اکھ یار دا درش جو پا لیندی، بنا نقش اوہدے ویکھے ککھ ناہیں۔ دھن دولت اکھ یار دی عاشقاں لئی، کوئی ہور کروڑ تے لکھ ناہیں۔ ضیاء نشہ اوہ اکھ دا کی جانے، ہوش وچ پھردا لیندا چکھ ناہیں۔ واہ، کیا بات۔ لکھاں عشق عقل نوں اک تھاویں، لکھاں عشق عقل نوں اک تھاویں، پردہ عقل تے میری پے گیا جے۔ جدوں وی ایہناں جواناں دا جنگ ہویا، عشق ہر واری بازی لے گیا جے۔ کچا پلا اے عقل فنا کوٹھا، وسیا مینہ فکراں نالے ڈھہہ گیا جے۔ ضیاء عشق سرکار دی بیعت جیہڑا، نال ڈاڈھے تگڑیاں کھہہ گیا جے۔ واہ۔